وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزق التوا وتمتعه فيها طويلا رب صل على محمد وعلى محمد وأجل فرجا يا قائم آل محمد بر عظمت کریم اہل بیت اچھی صلوات بابا جی دعا کرو میں نوکر شروع کروں بسم اللہ ایک صلوات تلاوت کرو اچھی پڑھو میں نوکر شروع کراں اللہ دے بندے کم از کم صلوات اچھی آواز نال پڑھو چا اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمواہبین اچھی صلوات میرا پل بغداد تے میات ہو میرا پل بغداد تے پانچ گھنٹے ممبر تے بیٹھ رہیاں اے گل میں مس کی اس جنت دے ماحول وچ کاش میں کل دا آویندا تے اس ٹائم پڑھدا دعا گننا ہے بابا میرا پل بغداد تے جنگل وچ نہ ہے نہیں کیتی میں کوئی ایمان نال دسو جنازے پلاں تے ہوندے ہے لالا میرا پل بغداد تے میت ہوسی تے میں کو آ کے غسل دیواں سیدہ دے میرے گل وچ توپ تے بیڑیاں کڑیاں میرے آ کے رسال مہربانی فرمائی سیداد میری لاش تے بچھڑے پھیرا سنو میرے ہاتھ دے پائے جدا قتل میرے دید سنے وہ میری تحت لہنا میں مرن دے بعد بھی قیدی ہو سا میں دے آگے رسال میڈیاں دھیاں کو اطلاع دے کے وہ میڈی آگے میاد سیاد پہلاوے جدا پنجی بجا
دیگر ہوے ہے کفن ضرور بلا تاخیر ذاکر مسافر شام جناب